السلام علیکم، کی حال چال ہے؟ خیریت تے ٹھیک ہو؟ تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہویا حق نواز تابش تے تساں میرا ویہدے پئے ہو یوٹیوب چینل پنجابی رونقاں۔ میرے چینل نوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کیتا کرو۔ گھنٹی دا بٹن دبایا کرو لازمی، تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ تے اج فرمائش آئی میرے محسن، میرے عزیز سردار تصور خان بلوچ، حال مقیم ایران، بھائی ذوالفقار علی زلفی صاحب، سردار فیاض خان بلوچ صاحب، جملہ احباب۔ پیریں بخت پرائے دیاں بیڑیاں، ہانی لگا چار قدم نوں آیا۔ پیریں بخت پرائے دیاں بیڑیاں، ہانی لگا چار قدم نوں آیا۔ وڈیائی توں میرے نال نبھاون، چھڑا عید دا شم نوں آیا۔ رہ تاڑیاں درد شریک مریندے، میرا رکھن بھرم نوں آیا۔ متھے بعد ای لگن دا فائدہ ای کوئی نہیں، جداں لوڑ تے کم نوں آیا۔ متھے بعد ای لگن دا فائدہ ای کوئی نہیں، جداں لوڑ تے کم نوں آیا۔ میں بھل گیاں زلفی معافیاں منگنا، دل رت دیاں روندا اے رس ونج۔ روح نبھ گئیاں پاگل گھڑیاں نوں، نت لوندا اے رس ونج۔ تیرا ہجر جو کھڈیاں چھریاں لے کے، تیرا ہجر جو کھڈیاں چھریاں لے کے، بڑیا نت آ کوندا اے رس ونج۔ رکھی بیٹھاں پگ تیرے قدماں تے، بھلے ایہو کجھ ہوندا اے رس ونج۔ رکھی بیٹھاں پگ تیرے قدماں تے، بڑیا ایہو کجھ ہوندا اے رس ونج۔ ویکھیں درد پرایاں بختاں نوں، کدی اپنی ٹھاٹھ نہ سمجھیں۔ اسمان دے پاسے وہندے دھوں نوں، ساون دی ہاٹھ نہ سمجھیں۔ پیا ذری اک بھار تاں ترٹ ویسیں، کدی پپل نوں کاٹھ نہ سمجھیں۔ انجے بھل کے چٹیاں کپڑیاں تے، ہر بشر نوں راٹھ نہ سمجھیں۔ تن ورتی گل اے بندیاں دے، جداں غلط نصیب ہو ویندن۔ تن ورتی گل اے بندیاں دے، جداں غلط نصیب ہو ویندن۔ سکھ چین سکون نہیں ڈھونڈیاں لبھدے، دکھ درد قریب ہو ویندن۔ تھر بھج ویندن زندگانی دے، تھر بھج ویندن زندگانی دے، حالات عجیب ہو ویندن۔ اکھیں جھکیاں کر کے ٹردن ذل بندے جدن غریب ہو ویندن۔ اکھیں جھکیاں کر کے ٹردن ذل بندے جدن غریب ہو ویندن۔ کدی درد کتاب وہانی رت دی، اللہ واسطے پھول چھڑیندم۔ کدی درد کتاب وہانی رت دی، اللہ واسطے پھول چھڑیندم۔ کدی درد کتاب وہانی رت دی، اللہ واسطے پھول چھڑیندم۔ تیرا پیار انصاف دی ترکڑی تے، بن منصف تول چھڑیندم۔ ہک چھیکڑی دین دے بعد بے شک، ہک چھیکڑی دین دے بعد بے شک، ککھاں وانگوں رول چھڑیندوں۔ سانگ مکن دا شغل جہان نہ ویہدا، توڑے رسمی بول چھڑیندوں۔ دلا بالے شوق بلپ دے ہانی، لا بیلیاں رنگ نوں سٹیا۔ اس دوہڑے دی فرمائش ہے سردار فیاض خان بلوچ، چک نمبر 107، ضلع سرگودھا۔ دلا بالے شوق بلپ دے ہانی، لا بیلیاں رنگ نوں سٹیا۔ رسمی اخلاق دیاں رسیاں لے کے، ہشیاراں ونگ نوں سٹیا۔ جتھے الٹیاں ہاں انہاں لگدیاں زندگی دا، کر گھیرا تنگ نوں سٹیا۔ نفرت دی سانگ تے درد اپٹھیاں، انہاں لگدیاں ٹنگ نوں سٹیا۔ نفرت دی سانگ تے درد اپٹھیاں، انہاں لگدیاں ٹنگ نوں سٹیا۔ ساڈے جھاگ جھگیندیاں پیر جو تھڑکے، وت لبھدے اچیاں جاہیں رہے۔ ساڈے جھاگ جھگیندیاں پیر جو تھڑکے، وت لبھدے اچیاں جاہیں رہے۔ کدھی لگن دی خاطر بے سریائی توں، ساڈے وگدے ہتھ ہبدائیں رہے۔ افسوس کسے تکلیف نہ کیتی، اساں کھپدے چھیکڑ تائیں رہے۔ سانوں بڑدیاں ویکھ کے پرلی من تے، انجے سجن کجیندے باہیں رہے۔ سانوں بڑدیاں ویکھ کے پرلی من تے، انجے سجن کجیندے باہیں رہے۔ تیری وقتی سنگت دے آسرے تے، چا ملک دے بھارے گئے آں۔ تیری وقتی سنگت دے آسرے تے چا ملک دے بھارے گئے آں۔ تینوں نفعیاں نال رجائی رکھیا ہے، جھلی آپ خسارے گئے آں۔ ہاسے کملے ریت دے ایرے تے، گھتی درد چبارے گئے آں۔ ہاں کائی تے سمجھی ہیرا رکھیا ہے، اساں بھل اچ مارے گئے آں۔ کداں ملسیں کدن وچھوڑے مکسن، اینوں کے تائیں ہاڑے گھتاں۔ سدھراں دی تانگھ تے کملے بندیا، میں کے تائیں پونیاں کتاں۔ چنگے سجن تاں ہوندن درد دا چن، سجناں دے سر دیاں چھتاں۔ تیری ذات دے ہوندیاں جائز تاں نہیں میں ٹھوکراں کھاندا وتاں۔ اللہ حافظ۔